سی اے مینوں دسو جدوں اپنیاں ماواں آپاں نوں جم رہیاں سی اس ویلے کدے ہندو دی ماں جمدی پئی آئی، کدے سکھ دی ماں جمدی پئی آئی، کدے عیسائی دی ماں جمدی پئی آئی، کدے یہودی دی ماں جمدی پئی آئی۔ اس ویلے ہور بھی ماواں جم رہیاں سی قربان اس رب العالمین دی ذات تو جے سانو پیدا کیتا تے ہندو ماں دی جوڑی وچ نہیں، سکھ دی وچ نہیں، محمد عربی دا کلمہ پڑھن والی مسلمان ماں دی جوڑی وچ۔ سبحان اللہ۔ تقسیم ہوئی، اللہ نے تقسیم فرمائی، آئے امت فلاں نبی دی، آئے امت فلاں نبی دی، امتاں تقسیم ہوئیاں، نبی تقسیم ہوئے، آ نبی فلاں امت لئی، آ نبی فلاں امت لئی۔ اے مینوں دس ادوں آپاں کدے آسے؟ اے تے رب دیاں رحمتاں نے نا، جدوں میری تے تیری واری آئی تے رب آکھیا جڑے آئے نے نا اے مدینے والے دے ونڈے چ، تے مدینے والا انہاں دے ونڈے چ۔ سبحان اللہ۔ مدینے والا انہاں دے ونڈے چ کیڑی رب نے رحمت فرمائی۔ اسی بھی دی بارگاہ چ نہ آئیے تے سمجھ تو گل باہر ہے۔ اے جناب پھول کھڑی ہوے بلبل نہ ہوے تے گل نہیں بندی، سمجھ تو باہر ہے۔ تے میرا سونا اے شمع جلدی ہوے پروانہ قربان ہونے نہ آوے، گل سمجھ تو باہر ہے۔ تے جدوں ذکر مصطفیٰ دا ہوے تے مڑ امتی نہ آوے، گل سمجھ تو باہر ہے۔ اللہ اکبر۔ اس رب دی بارگاہ چ اور مڑ تھوڑا جے آپاں سارے جٹکے بھی رہے ہیں، این تھوڑا جے پیچھے بائیں کے تا دیکھیے، ہن تا بڑے پھنے کھا بڑے بنے ہیں جناب علی، ٹورا ہی بدلیاں وندیاں نے ہیں، ہن تا ایڈے ہنیرے بنے ہیں، ماں پیو ہی نہیں دستا، ماں پیو ہی نہیں دستا۔ تو تھوڑا جے بائیں کے تا دیکھیے اپنا مگرو حال کی ہے، اے قطرے نو خون وچ کہیں بدلیا، آکھو اللہ اللہ، خون نو بوٹی وچ کہیں بدلیا اللہ، وچ ہڈیاں دا جال کہیں بچھایا اللہ، مڑ وچ دھڑکن والا دل تے کہ 21 فیکٹریاں کہیں لائیاں اللہ، تیل لا کر کے اکھاں وچ رکھ کے چمکا کے دل دھڑکا کے ساواں چلا کے تے مڑ سانو راہ باہر نکلن دا دتا تے مڑ ساڈا حال کی سی؟ پاسا پرویندا نہیں، داند منہ وچ کوئی نہیں، ٹکر چٹھیندا نہیں، پیشاب وچے استنجا سا تو ہوندا نہیں، جے بے پر بولیندا نہیں، اے کان نین پر جناب علی سانو ایڈا سنیندا ہی نہیں، تے باویں ڈیڈ وچ پیڑ ہوے تے باویں سر نو ساتھوں کسے نو دسیندا ہی نہیں، تے مینوں آئے ہی نہیں۔ حال ساڈا ایسا ایو سی نا، اے حال سی نا جیڑے بندے تو آپ دا منہ نہ دھوپے، آپ تے منہ تو مکھی نہ اونڈے، اے ساڈا حال سی۔ تے مڑ دسو گا بھلا اُتا آپاں نوں اٹھا کے بایا کائیں، تے مڑ گوڈیاں پر نے رڑایا کائیں، تے مڑ پیراں تے پھڑوایا کائیں، تے مڑ لتاں تے بھجایا کائیں، تے مڑ 6 فٹ تا بنایا کائیں، تے جا اتنے شان کیتے نے تے جیو آکھے اور آؤ تے صحیح متھے تے لگو۔ سبحان اللہ۔ دسو تے صحیح تہاڈا حال کی ہے؟ او تانوں کئی شے چاہیے اور آؤ تے صحیح۔ آئے آئے یہ سے اپنی نماز پڑھنے میں بوری بوری دانے دی لا جانے بھئی یا اللہ تو تھوڑیا کھڑا اگلا دسو تے صحیح۔ اللہ دیاں مچھی چولنے آ جا کے کہ دانے دینے آئے انہوں، او جیڑا ضرورت مند ہوئے او خدا نہیں ہوندا، اللہ بے نیاز ہے، ساری کائنات ضرورت مند ہے، رب نو تے لوڑ کائی نے، رب نو تے لوڑ کائی نے، جائے سارا کچھ دے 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 کے تے مڑ آندا کی اور آتے آتے صحیح، میرے گھر چاہتے صحیح۔ اللہ اکبر۔ 5 ویڑے اللہ دا حکم محبوب نو، محبوب دا حکم حضرت بلال نو، اللہ نو ایڈا پیار ہے، ایڈا پیار ہے، ایڈا پیار ہے، 5 ویڑے آندا ہے اور آتا آؤ ملو تو صحیح، اور آتے آؤ ملو تو صحیح۔ اسی ہوں دے گارج نہیں جاندے، شیری اٹھا نیوی نہیں کریں دے، تو وہ نیوی تو ہو جامنی ہے، او دے یاد کرنا جیسے پھٹے تے پیوں بنائے۔ اللہ اکبر۔ کسڑ آئی تو آئیں پردے سڑ، کسڑ آئیں پردے سڑ، او سڑ مڑ سری ویکھی اٹھا ہوندی ہے کہ نہیں ہوندی؟ اس کر کے میرا سونا رب دا پیار تا دیکھ گال آئی تو ہیٹھا کا شدائی تو کوئی اسوروسی آئی تو اتا اتا ٹاکی نہیں لگنی، داتا صاحب لاؤ رہے سبحان اللہ رحمت اللہ تعالیٰ علیہ، سبحان اللہ، پاک ہتھانا لکھی کشف المعلوم، سبحان اللہ، وہ کیڑا سادہ دور سی قلم دوات آڑا،
تے وچ ایک لکھی گل تے جیڑی گل لکھے دادا صاحب اور گل تے چنگی گل ہو سی نا بے شک تے گل کیڑی لکھ دے نے ایاڑی بکریاں ودا چریندا ہے کشف المعجوب وچ ایدو جو کری سونی بانگ آئی نا ہوا دے وچ انج کر کے سونی آواز کھلری اللہ اکبر سبحان اللہ ایاڑی یا سنی ہو سکے یا اللہ بکریاں کھڑیاں تو جان تیرا کام جانے میں کہوں نماز پڑھوں مینوں پتہ ہے مالک تیرا حکم ہے حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی کہ نماز کی حفاظت کرو دیگر دی تو بالکل نہ چھڑیا ہے میں کہوں نماز پڑھوں بکریاں جانے دیندا کام جنگل دا ماحول سید علی انجویری دریا دا کنارہ بھی لکھیا ہے دجلہ یا فرات ایک لکھیا ہے او دے کنارے دے جنگل سی وچ میری چراندا بندہ شہر تو دور اونے نماز نہیں دیتی بگاڑ اگے لکیا بندہ سی ڈانگ اڑا گا پیچھے ہوئے تو میں کو داڑ آواں یا ایاڑی نیت بننی ہاتھ بندے تے بگاڑ کے شکر چون ٹانگے لگ گیا او آپ دا نکلیا ہن بھئی ایک نوں وچ لے جاواں تے رب آکھیا کھاونیاں نہیں چرانیاں نہیں سبحان اللہ کھاونیاں نہیں چرانیاں نہیں یہ دادا صاحب میں لکھ دے چرانیاں نہیں جدوں بگاڑ آکھیا نا مینوں تے آڈر آ کے میں چرانیاں نہیں بیلی شیر سٹیا اگے پوچھڑ وٹی ودا او بھی تھلے بکریاں دی لامت پھرن لگ گیا بڑے ادب نال چراون لگ گیا ایک بندہ کوئی سیاڑا جا کول لگیا او سکیا نہ تماشا چلو آ تے نماز پڑھدا پیا تے بکریاں نال بگاڑ نو کہہ رسایا سبحان اللہ یہ تا کام نہیں سمجھ تو باہر ہے ہو سکتا انہیں نماز اڑا بیلی سلام پھیرے تو میں نے پوچھا وہ بیلی نے سلام پھیرے تو اس گوڑے دے ہاتھ رکھیا السلام علیکم جی آپ بگاڑ تے بکریاں نو کدوں دی صلح ہوئی ہے کہہ رسایا ہے ہو سکے جدوں دی میری آپ دے مالک نال صلح ہوئی ہے سبحان اللہ سبحان ادوں دی ناندی بھی ہو گئی سبحان اللہ ہو سکے کیویں ہو سکے آئیے اذان میرے رب دا ہے آرڈر وہ سارا کام چھڑ دیو آ جاؤ میری بارگاہ سجدہ کرو میں تو سجدہ چکیتا ہے او بے نیاز ہے بھاویں میتھو چڑھواوے بھاویں بگاڑ تو چڑھواوے سبحان اللہ ہو سکے مڑ آج گل سمجھ چاہیے جائے کام اللہ سونے تو کرواونے ہوئے او نماز پڑھے کام جانے رب جانے سبحان اللہ کام جانے ہو سکے جی میں سمجھ نہ آ گئی ہوں میں جاننا ہو سکے تو آیا اپنی مرضی نالے ہن کوئی شے کھا پی لا کوئی شے کھا پی لا اس لمحے ویکھیا بھی شہر بھی کوئی نہیں ہوٹل بھی کوئی نہیں اے پیندا کچھ کھا پی لا ہو سکے بھی تیرے کول تے شاید ہے کوئی نہ تو پیندا کچھ کھا پی لا ہو سکے تو اس گل نوں چھڈ تو دس کی کھاونا ہے سبحان اللہ ہو سکے شغل چ بنایا ہو سکے میں پیمنا دودھ دی پر بکریاں دا نہ پیوائی ہن تے ہاں نہیں بکریاں ہو سکے میں پیمنا بھی مٹھائی پر وچ گوڑ کھنڈ نہ کرتی وچ رلاونا ہی مکھی ہئی تے مڑ پیوا سبحان اللہ اون دے کوڑا تھیلا ویچا لکڑ دا پیالہ اس کٹ لیا وچ لڑ چا بھمایا ستھرا کر کے لمما تے ویکھیا بھی بکریاں دا تے پیو نہیں کہیں دے کن مجھ تاڑا ایڈا کہ وٹا پیا پتھر دا اے دادا صاحب دیاں گلاں نے اس لیا چاہ پیالہ ہیٹ وٹا اس تے نہیں پھد کے سیدھا چکیتا اونوں آ کے چھبدے کر پرانا کاڑائی دودھ بھی کڈ تے مکھی بھی کڈ اونوں اللہ دوے موریاں چکیتیاں ایک وچ دودھ وہن لگ گیا ایک وچ مکھی وہن لگ گیا پیالہ گیا بھری جیسے گیا خشکی اس لیا پی شیر پورے کیا دا اے ایسے ساڑی ہے تو مچھی نہیں مل دیاں اے پتھر دوتے مکھی بھی دین دے نے او زکت دین دے ہیں پر لچے بڑے نے بندہ کو مندہ بیکھے دین دے نے او زکت او کی میں او زکت جے امتی ہوئے نا موسیٰ علیہ السلام دا تے مڑ موسیٰ علیہ السلام کو ڈانگا جال کے بھی سادہ پانی دین دے نے تے جے امتی ہوئے مدینے آڑے دا تے مڑ ہاتھ لایا بھی مکھی دودھ دین دے نے او زکت ہٹو موقع لگ گیا جائے رجنوں ہوئے او نماز پڑھے ڈیٹ جانے واللہ خیر الرازقین جانے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر
پڑھی تو من آئے کیویں کروں آتے آئے کیویں کروں آتے آئے کیویں پر اے ساڈا شیطان او کان وچ بھوک ماریا ہے او سن بار بار بھوائی بجائی وندا ہے کھاتا پورا ہوندا نہیں کھاتا پورا ہوندا ہی نہیں گھر وچ 10 سوانیاں نے تاں وی مار گئیاں پورا ہوندا ہی نہیں کھاتا ہر شے کھلارا پیا ایک کے تاں وی کھاتا نہیں پورا ہوندا اگے کیویں ہوندا نہ ٹریکٹر نہ جدید مشینری نہ کوئی سائنس نہ کوئی ٹیکنالوجی نہ کوئی گھڑیاں ہیں ادوں کیویں تارے تورے ویکھ کے بڈھڑے جاچ مار لیندے ہیں ادوں میرا سونا یہ سے پنجاڑی چیندے آن نا تے ڈھکے تے گاڑ کھندے آن او گاڑ بعد وچ کھندے آن رب دا نام پیڑے لیندے آن ویلون پیچھے نکدا خدا دا نام پیڑے جکڑوں پیچھے اللہ دا نام پیڑے ہاڑ دی کلی پیچھے اللہ دا نام پیڑے ہڑاں پیچھے بلیندا تے بڈھڑے آندے آن مال ہڑاں لائے اللہ دا نام تے مڑ میرا سونا نہ کوئی نکی سنڈی تے نہ بڑی تے نہ کاڑا پیلا تے نہ چٹا رحمت ہی رحمت ہوندیاں رحمت ہی رحمت مینوں یاد ہے اے نکی عمر سی نا تے کدے راتی جاگ پاونا کوئی تباہی عادت ہونی تے پچھلی راتی یقین کر جائیں بھوکاں آونیاں اودو ساڈیاں بڈھڑیاں جناب علی ریڑ کے رڑکنے اودو اللہ ہو اللہ ہو ساری فضا گونجدی سی رحمتاں دے بوئے کھلے ہوندے سی مڑ میرا سونا اودو رحمتاں دے برکتاں وسدیاں سی تے ہن تک نہ بچائی کوئی نہ بچائی کوئی میرے دوست توجہ میرے والے سید علی اجمیری رحمت اللہ تعالیٰ نے ایک اور بڑی سونی گل لکھ دے نے آکھدے نے شہر دا ماحول ہے لوہار دی دکان ہے بھٹی تپ گئی لویا وچ پے گیا جناب علی پھوکے وگ گئے لویا گرم ہو گیا انگارے دی طرح دہکن لگ گیا لال رتا سرخ ہو گیا ہن ارادہ بنیا سنی لواں سنی دے نال نو باہر کڈا پھر جناب نو مرضی دا ڈاڑا جدوں لوہار دا ہاتھ سنی ول انج کر کے تریا ادھروں بازار دے اندر ایک بندہ نبینا پیا ہوندا ہی ایک کشف الماجوب پیا پڑھنا وا او حافظ قرآن سی اپنی موج وچ نالے تریا ہوندا ہے نالے قرآن پڑھدا آوندا ہے سبحان اللہ نالے قرآن او جناب علی بندے کیویں دے سی ہن تے سکوٹر تے ساڈا جناب علی جوان پتر ہوندا ہے او لکیاں کنی ہوندیاں نے ایدو موبائل بوجھے چھٹے ہوندا ہے نہ اکو دی شور نہ مگر اگامی تباہی تے مگر بھی تباہی اے ہن تسی تے دسو جنا بات گمانی تے نہیں کرنی چاہیے سکوٹر تے قرآن سندا اے نام سندا جاندا ہے کوئی 1% تو سی اے میرا سونا دل دی کنڈی کی نہیں اور تے پھسائی بندا ہے اے گانے سندا ہے نچن والے دیاں انہاں دیاں گلاں سندا ہے تے جے قرآن والے پیارے مصطفی دا قرآن سندا حضور دا فرمان سندا تے موڑے لکیاں دیندا کی او بیلی جنگیاں لیٹاں ہی کوئی نہیں ہے ہی نبینا تے حافظ قرآن تے سید علی اجمیری فرماندے نے او کوئی نصیبوں نو نہ پڑھدا جاندا خدا دا قرآن پڑھدا جاندا سبحان اللہ او جناب علی بازار وچ تریا اپنی موج دے اندر پڑھدا جاندا ہے والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ہن لوہار دا ہاتھ سنی ال پیا جاندا سی ادھروں قرآن پڑھی جا جدوں کنا تے پیا سنی دا خیال ہی نہ رہیا خیال قرآن ال ہو گیا ہاتھ سیدھا اگ دے وچ لگا گیا انگارے ورگا لال سرخ لویا اونوں ہتھی پھڑ لیا ہن لویا ہاتھ وچ لوہار قرآن ال ودائے او پڑھدا پڑھدا جدوں جناب نے اگے نو گزر گیا آواز آنی بند ہو گئی لوہار دی توجہ واپس آئی ویکھیا انگارے ورگا رتا لال لویا میرے ہاتھ دے اندر وے تے جدوں ویکھیا ساڑدا نہیں ہے ہاتھ نو ساڑدا نہیں ہے آندا ہے گل لکان والی نہیں اے گل تے جناب پھیلان والی ہے آ گیا باہر بازار دے اندر آندا ہے لوگو او بازار وچ ہون جانے والے ہو سارے ہی کھڑے ہو جاؤ عورتاں مرد جویں گزر رہے سی بازار دا جویں ماحول ہوتا ہے سارے ہی جناب علی کھڑے ہو گئے لوگاں دا ہجوم بن گیا انہاں کہا مستری گل کی ہے او اج سمجھ آ گئی ہے اج پک ہو گیا ہے جن دی توجہ قرآن ال ہو جاوے نہ ایتھوں دی اگ ساڑ دیے نہ اوتھوں دی اگ ساڑ دیے
نہ اتھو دی اگ ساڑتی ہے۔ سید علی حجویری فرماندے نے اے لوار دی بولی رب نو ایڈی چنگی لگی، اللہ نے ولی اللہ بنا چھڑیا، ولی اللہ بنا چھڑیا۔ او میرا سونا چاند لمحے نہیں بندے دی توجہ قرآن نال ہو جاوے، رب نو اتنا بھا جاندا ہے کہ اپنا ولی بنا لیندا ہے، اپنا دوست بنا لیندا ہے۔ تے جڑا ساری زندگی قرآن نو سینے نال لائی رکھے، سبحان اللہ، او دا مقام کی ہوئے گا، او دا مرتبہ کی ہوئے گا۔ اینا اکھاں دے نال جناب نے بھی پڑھیا ہے حضرت سیدنا ثابت بنانی رضی اللہ تعالیٰ عنہ، اے بڑے عظیم تابعی نے، صحابہ دی زیارت کرنے والے نے، ساری زندگی قرآن نال عشق کیتا، پیار کیتا، بڈھا ہو گیا جدوں موت دسی، فرشتہ دسیا جناب کہ مینوں اے لین نہیں آیا وے، آسمان ول ویکھیا تے سونیا کوئی اور دنیا دی تمنا نہیں ہے، تینوں بھی پتہ ہے مینوں قرآن نال پیار ہے، قرآن تو بغیر میرا گزارا نہیں، سونیا میں مرن لگا ہوں، میں قبر میں چلے جانا ہی، اوتھے کلا میں مر جاواں گا، برباد ہو جاواں گا، سونیا مہربانی فرما میرا قرآن تو بغیر گزارا نہیں، جس ویلے قبر بند ہوے سارے چلے جان، مالک اوتھے بھی مینوں قرآن چ دیویں، قیامت تائیں ویلے رہن نال میں تیرے محمد عربی دا قرآن پڑھدا رہا۔ اے جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ نے اے جناب نے لکھیا ہے، اے جناب نے جدوں نے منگی دعا اور صحابہ دی زیارت کرن والا حضرت ثابت بنانی او جدوں آخر میں نے دعا منگی یا اللہ مینوں قرآن تو دور نہ کری، روح نکل گئی، قبر وچ رکھیا میرے سجنوں، جدوں آخری اٹا سی رکھن والے آندے نے اسی ویکھیا وچوں خوشبو نکلی، روشنی نکلی، اسی جھانکیا آخری اٹا میں بند کر دے سی، ویکھیا خانہ کعبہ لموے ثابت بنانی اٹھ کے بیٹھے نے، سبز رنگ دا قرآن اٹھی ہے، ناڑے مسکراندے نے، ناڑے پڑھدے نے، آندے نے واہ سبحان اللہ مالکا میری دعا قبول فرما لئی، ہن پرواہ نہیں ہے قیامت آج جاوے تے بھاویں تھمی آوے تے بھاویں 1000 سال بعد آوے، ہن قرآن میرے کولے، ہن مینوں پرواہ نہیں ہے، ہن مینوں پرواہ۔ اے پیار سی قرآن دے نال، یہ پیار سی قرآن دے نال۔ اللہ اکبر میرے دوستا، توجہ میرے بل کرنی ہے، یہ لوہار کو اللہ ولی اللہ بنایا کیوں؟ قرآن اتنا مضبوط نقش اسی کا سوکھا جے جناب علی اٹھیندے ہو گئے غلامی رسول اس موتی قبول اے بالکل مطمئن ہو گئے جنہاں نو قبول ہائی نا آج جنگ ہوتی بھی ہے، محبوب علیہ السلام تشریف فرما لیں، حضرت عمر ایک تا شیر لا کے لایا جنڈیا تو فتح ہوئے، شیر لا کے آگے حضور دے قدم جائے، حضور فرمایا کہیں دا شیر ہے، اکھے جی یہ میرا ماما ہے، میرا ماما، میری ماں دا سکا گرا ہے، اے دو حضرت سیدنا ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی ایک شیر لا کے آگئے، سونے پوچھا کہیں نہیں کہ جی میرے پیو دا ہے، میرے ایڈے بورلا کہیں نہیں کہ جی میرے سکے براد ہے، محبوب نے آکھا تینے گل سنو، عمر تینوں دشیا نہیں ماما ہے، ابو عبیدہ تینوں دشیا نہیں ابا ہے، تینوں دشیا نہیں برا ہے، انہاں کہ سونا جدوں دا تینوں ویکھیا ہے بابو وہی دستا ہے جڑا تیرا ہے، جڑا تیرے خلاف آوے بھاویں ابا ہوئے بھاویں ماما ہوئے، یا موڑو نہیں یا سی نہیں، ایسی عشق ایسی وہ لوگ غلامی رسول میں موت ہی قبول ہے۔ اللہ اکبر، غلامی رسول ہے، ابے دا سر لے جاوے تا بھی قبول ہے، برات لگا جاوے تا بھی قبول ہے، ماما لگا جاوے تا بھی قبول ہے، تے سانو تو جناب غلامی رسول ہے نماز قبول نہیں، غلامی رسول ہے موت قبول ہے، پر با مثال ماں دا متھا چوم کے نماشی سمجھ لگیا دوئے مٹھی جا بھریے نا نا نا، اے قبول نہیں، اے قبول ہے، اے اسی کوئی نہیں سنیا، یہ تو پاک محبوب علیہ السلام تشریف فرما سی، او حلیمہ سعدیہ پاک آ گئی تے محبوب اٹھ کے کھڑے ہو گئے تے چادر بچھائی تے بوایا، اے کوئی نہیں سنیا سی، اور جس نبی نے ساری کائنات کھڑو جاوے، مسجد اقصی وچ سارے نبی کھڑو جان، او رضائی ماں آوے تے مصطفیٰ کھڑو جان، سبحان اللہ، مصطفیٰ ان پر رشتے ناتے دا پتہ ہی نہیں لگتا، اللہ اکبر، یقین کر پتہ ہی نہیں لگتا پیو کیڑا ہے پوتر کیڑا ہے پتہ ہی نہیں، ابا آیا ہے پتہ ہی نہیں، کوئی مجھیڑا نوکر ہے کہ پیو ہے،
مزہ تے تاں ہے نا ابا آوے بھاویں گھوڑ گھوڑ آوے 50 باری آوے یا ابا آوے پوتر اٹھ کے کھڑو جاوے ہاتھ بن لوے پتہ لگے پیو کیڑا ہے پوتر کیڑا ہے ناڑے ارا شڑا راضی ہوئے ناڑے مدینے والا راضی ہوئے سبحان اللہ اللہ اکبر اسی یہ گالوں کو سمجھ ہی نہیں ہے پتہ ہی کوئی نے ٹورنا کی بھی ابے دے نال حدیث پاک میں اکھاں نال پڑھی تفسیر در منصور چوتھی جلد اندر وبالوالدین احسانا یہ دے تحت امام جلال الدین سیوطی نے ماں باپ دی عظمت وچ بڑی تفسیر لکھی ہے کئی صفحات تے مشتمل او دے وچ لکھ دے نے ایک بڈھا ایک نوجوان پاک نبی صلی اللہ علیہ وسلم دے دوویں صحابی حضور دی بارگاہ چ آ گئے ہن نوجوان اگوں تے بڈھا مگے نوجوان سلام آ کے بیٹھ گیا مگر جڑ بابا بھی پڑھیا سلام آ کے بیٹھ گیا تے پاک محبوب نے پوچھیا نوجوان نو اے بابا تیرا کی لگتا ہے کہ جی میرا ابا ہے حضور فرمایا ارا شاڑا بھی ناراض ہے مدینے والا بھی ناراض جی میں کیتا کی ہے فرمایا پیو دے ابو ٹریا آیا تے آدھی پیانا میں کیتا کی ہائے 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 میں کیتا کی حضور فرمایا تیرا ابا اگو اگو ٹردا تو مگر مگر ٹردا تیرا ابا پہلے سلام آندا تو بعد چاہدا تیرا ابا پہلے باندا مڑ تینوں حکم دیندا پترا بہ جا مڑ تو بہ جاندا ارا شاڑا بھی راضی مدینے والا بھی راضی سبحان اللہ اللہ اتنی گل سانو یہ بھی نہیں پتا کہ ماں باپ دی اسی تا نے پیو دے سیرے چھوٹا مری میں تو مڑ گستاخی ایتھے تو پتہ ہی کتنا حساس معاملہ ہے کتنا حساس ہے اس سے تفسیر وچ ایو حوالہ پاک محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں ماں باپ صد مارے تے حاضر ہووے تے حاضر کیویں ہونا ہے بندے دی عادت فطرت میں تقریر بھی کرتا پیا تقریر منہ نال کرنی پر ہاتھاں دے اشارے بھی اے بس نہیں ہوندا اے ہر بندے دی ایک فطرت دی نیچر ہے اللہ نے فطرت رکھے ہاتھ کی رہندا گل کرن لگا فرمایا تساں ہاتھڑا نو کھڑونا نہیں تے جے پیو لے این ہاتھ ہو گیا نا باویں نیت بالکل ٹھیک بھی ہوئی اندر ادب بھی ہویا تے این ہاتھ ہو گیا تے بس مڑ او تو بھی ویلے تے ایتو بھی ویلے او فرمایا جدوں ماں پیو دی بارگاہ وچ آو گل سننی ہوے تے ہاتھ بن لے کرو نہ ای ہاتھ ہوے نہ رب رسول ناراض ہوے سبحان اللہ نہ رب رسول ناراض ہوے اللہ اکبر اے ہن اوف دا ترجمہ تانوں کیویں سمجھاواں مالک نہ ماں باپ دے کوف ہی نہ کرو اوف دا تعلق منہ نال نہیں ان دا تعلق نک نالے کہ منہ وچوں نہ بھی بولو نا تے ایویں جڑی آ نک دے وچ ہوندی یہ بھی رب نو برداشت نہیں ہے منہ بند ہوے تے موڑ بھی جڑی تیری منہ ہے نا تو ہی ہوں اے نہیں برداشت تے تیرا میرا منہ کھولنا کی برداشت ہے اللہ اکبر اے میں نے دسو جدو پاک نبی علیہ السلام نے اطلاع ملی کہ آپ تیرا غلام ہے صحابی رسول ہے اے دی روح نہیں نکلتی کلمہ نہیں جاری ہوتا مولا علی سرکار آئے پاک نبی سرکار آئے قرآن دیا سورتاں بدل بدل کے پڑھیاں نہ روح نکلی نہ کلمہ جاری ہویا تے محبوب نے پوچھا نماز آ کے جی ساریاں پڑھتا سی روزے کے جی سارے رکھتا سی ساریاں عبادتاں پوریاں فرمایا اماں ہے اکھے جی ہے اماں آئی ایک تک این لکائی وقتے تو دوئی کٹی وقتے اصل جیڑی جنوان حدیث ہے او بیان کا کرنا محبوب فرمایا اے تو بیٹا ہے حضور بیٹا ہے فرمایا یہ دیتے ناراض ہے راضی ہے کہ یہ دیتے میں ڈاٹی نہیں راض اس میں جو موک ٹھوکی آئی میری آنکھ ضائع ہو گئی میری آنکھ ضائع ہو گئی تے محبوب نے کی فرمایا معاف کر اکھے جی دل نہیں کریں گا فرمایا وہ لکڑی لے آؤ آگ لاؤ اے نوے چھٹو اسے مار ہو گئی اکھے مڑ میں 9 مہینے ڈیڑھ ڈیڑھ ساڑھن دی پر نہ جایا میں معاف کیتا کلمہ بھی جاری ہو گیا تے روح بھی نکل گئی پتہ لگیا کہ ماں پیو راضی نہ ہوئے کسے شے کام نہیں آنا یہ راضی ہو گئے تو مڑا رہے نعرہ تکبیر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ تحقیق حق جاریہ نعرہ حیدری یا علی جشن میلاد النبی زندہ باد اللہ اکبر تھوڑا جا سوچئے آج راتری نہ پٹھے بڑھنے ہیں یہ والدہ شکایا
میں پورے بسوک نڑانا قسم رب کعبہ دی شتالے دا بی گتنا اوکھا ہے تے نماز سکھ کے پڑھنی سوکھی ہے. یہ تو بہت دروڑیاں بڑھ جاتی ہوں ہر بندے تو نہیں پاؤں گا. یہ بڑی جانچ نال گتنا پاؤں ہے. تے جیڑا بندہ یہ وچ وڑ کے پانی لگویا گوڈیاں تے کھب کے این چھٹا دے وے سر تے واڑا وانگ ہکو جیا جمے او کمڑا بلا دسو تے صحیح او سیاںا ہے کہ کمڑا ہے تے جے کلے وچ بھی گت لیندا ہے تے بھائی مسیتے بھی چڑھ لوے نا امام دے متھے لگ کے ادھی ادھی سطر بھی پکاوے تے 6 مہینے تے نماز مکمل. سبحان اللہ. نماز ہے مسلمان بھی ہوئے تے مر کلمہ بھی سیدھا نہ آوے تے نماز ہی نہ آوے اللہ اکبر تے ابے دا جنازہ کو پیو ہوئے تے جناب ہاتھ بن کر اوندی شوندی پڑھنی شاہ کائے ناستے صحیح پیو دی روح نال بھی دھوکھا. ان دے جمے دا کی فائدہ 6 فٹ تے ہوئے دا کی فائدہ تے پیو دا جنازہ نہیں پڑھیندا. حال ساڈا نہیں ہے پیو مر جاوے مولوی دے مگر او راں نوا دے پیو مولوی دا تیرا ہے. ایک گلنا سمجھو نا میلاد وچ کسے مولوی تو کوئی نہیں سنانی او نہ چار جناب سناونے نے موت دے جڑے دار ہوئے سانو دیو جا کے او میرا سونا ویرو او نوا تو تیرا پیو ہے. اے دین دا بھی حکم ہے. دین دا حکم ہے. اللہ اکبر. دین دا حکم ہے کہ جڑے قریبی رشتہ دار نے او نوان تے جے پوچھو جی او سانو کا شور ہی نوان دی تو پر نہیں بھی لیا تے بال بھی 5-7 جا لے تینوں والی شور ہی کہے بندہ باقی نہیں ہوندا ہے. پھٹے دے اوتے جگہ تے سیدھا کر کے آئیے نا زمانے تے نماز والا وضو تے سادے جسم تے پانی ویٹنا ہی اور اندے وچ رکھے ہویا کی ہے جڑا تینوں سمجھ نہیں پی ہوندی. تے جے پیو تے جاندی واری دوویں بالٹیاں پانی دی تے تو نہیں سٹیندیاں تے مڑ پاک نہ بان جُتی جیڑی ہے نا پیو دی او سر تے رکھ پتہ تے لگے وے خدائی پورا ہے. مڑ پاک دے لائق نہیں ہے نیمڑی ہو کے سر تے 5-7 رکھ لینا ہے. پاک بنن دا تاں حقدار ہے پیو نماونا بھی ہوندا ہوے پیو دا جنازہ پڑھنا بھی ہوندا ہوے تے مڑ پاک بن ابا بھی راضی رب رسول بھی راضی. سبحان اللہ. ابا بھی راضی رب رسول بھی راضی. اس کر کے میرے دوست سمجھ دنیا دی زندگی جناب دی تنگ ہن ویکھو تنگی کیڑی ہے. سکے 2 بھرا نے ایک ماں جمے نے پر رل کے نہیں باندھے. این کیویں وٹے جیڑے گھر ویکھو بہنا نال ماں پیو نال اولاد بھرا سوانی بندہ یہی جویں نہ تا صادق بن ہوئے ہویا اے جناب علی وٹے محبوب دے غلام وچ نہیں ہوندے. پاک نبی دے غلاموں او پیو چنگا نہیں ہوندا یا ابو وچ بڑے کوئی باڑ نہیں ڈردو ہے کوئی نہیں سمانی منہ جس پڑ بلا تا آئی سواد تاؤں ابو وچ بڑے دیا کہ ابو جی بسم اللہ پوتر کو بھج کے ہاتھ چومن سمانی ویکھے بسم اللہ تے آ کے آکھے السلام علیکم ورحمت اللہ تے موڑ سورۃ اخلاص پڑھے گھر رحمتاں وی ہون گھر والے بھی راضی رب رسول بھی راضی. سبحان اللہ. مرے کنا ٹھگا بن کے نانا واڑ مدینے والے دا غلام بن کے واڑے. سبحان اللہ. مدینے والے دا جدوں پیارے مصطفیٰ اوندے سی دسو فاطمہ زہرا پاک سلام اللہ علیہ کی کردیاں سی اٹھ کے کھڑی ہو جاندے ابے دا متھا چومدیاں سی کہ نہیں ہاتھ چومدیاں سی کہ نہیں اپنی جگہ تے بٹھاندیاں سی کہ نہیں جدوں اوندیاں سی محبوب اٹھ کے کھڑے ہوندے سی کہ نہیں متھا چومدے سی کہ نہیں ہاتھ چومدے سی آپ دی جگہ تے بواندے سی کہ نہیں. اے میلاد سمجھ تے نہیں ہوندا تے او حلیمہ پاک دی صرف ڈاچی بجائی رکھنی ہے. سبحان اللہ. 15 صدیاں ہو گئیاں نہ نات ہاں بھئی اور گل کر دے نہ نقیب پہ کر دے نہ خطیب کی ہوگی اینج کر کے این سواری آئی این تو لشی آئی این تو موٹی ہو گئی باقی سارا دین ہی موٹ گیا. قسم رب پاک دی محبوب نے تا ہر معاملے سن چانن دیتے سانو چانن. پوچھا جی سارے تو چنگا صدقہ کیڑا ہے سارے تو چنگا صدقہ افضل کیڑا ہے فرمایا ٹکر بن کے نویں نروئی سوانی ہوئے اے نہیں انہوں فالج ہوئے نویں نروئی سوانی ہوئے پیار تو ٹکر بن کے ان دے منہ گیران دیوی ہوئے ایک بڑا وڈا صدقہ ہے اے جو تہاڈا پیار بدے گا
وچ کوئی شیطان آوے گا ہی نہیں، وچوں جگہ انہوں لبھے گی ہی نہیں، تے جے وچ جگہ ہوئی نہ تے ہوا کیویں لگ سی؟ تسی موقع کیوں دیندے ہو؟ جدو سیدھا اڑا دیونا ہی نہیں، گھر والے نوں سیدھا بلاونا ہی نہیں، نوکر سمجھنا جناب علی، تریے دے گوت پھدی ڈھالی 5-7 سٹیاں جناب، ماں تے پچھوں نانی تائیں ہر شے ایک چا کیتی، مڑ عزت دے پہلا تو اوویں چنگا کر کے دے سی نا جی میں تو دی عزت تے پہ دینا ہے۔ حضور تشریف لے آئے کہ اما عائشہ صدیقہ قرآن پاک دی پہلی حافظہ مومنہ دی ماں پانی پی رہی سی، پانی تے حضور فرمایا سارا نہ پینی میرے کڑی بچا۔ سبحان اللہ۔ کہ گھر اور پانی نہیں سی، اے بھی تو فرما سکتے سی تو پی لا تو مینوں ہی پیواں، نہیں انج نہیں فرمایا، فرمایا سارا نہ پیویں میرے کڑی بچاویں۔ دس تے سید دے وچ ماکھی ورگا پیار کیڑا ہے، سبحان اللہ۔ تے جتھے اودے لب لگے سی نا، لب پیالے نے حضور نے ہٹھوں انج کر کے انگلی اوتھے رکھ لی نشانی دے طور تے، جدوں نے بچا کے دتا ایلا سونا پی لا، سارا پیالہ جا چھڈیا تے جتھے عائشہ دے ہونٹ لگے سی اوتھے ہونٹ جا رکھے، او جھوٹھی جگہ تو پیتا، مسئلے دوئے حل ہو گئے۔ اے میری امت ہے، میری عائشہ اندروں بھی پا کے تے باہروں بھی پا کے تے دعا مسئلہ حل ہو گیا، سوانیاں نوں ہارے ڈھائی نہ ودے آئے آئی کر کے پیار نال بھی رویا ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید حق فرید۔ اسی سن کے جناب تو میں کیویں کر کے سمجھاواں، آپ تھان دھو کے سگلی دھو کے ہاتھ دھو کے تھان پوج کے ستھری ہٹھوں ماج چھانڈ کے دودھ ستھرا ہو جیسے سگلا پورا چو رہی ہے ستھرا ایتو پیشاب دے پھنڈک وچ جا پوے، کوئی بندہ برداشت کر سی اتھوں مڑ گلاسا پی لوے، پھنڈک تے ایک پئی ہے